تمام علماء کرام، مشائخ عظام، قراء حضرات، نعت خوانان حضرات، قرب و جوار، دور دراز سے حاضر ہونے والے عشاقان مصطفیٰ علیہ التحیۃ والثناء، تحریک لبیک یا رسول اللہ کے ذمہ داران، عہدیداران اور کارکنان، آپ کو پتہ ہے کہ تحریک لبیک یا رسول اللہ ایک مشن کے لیے کھڑی ہے اور اس مشن کا درد ٹرمپ اور مودی کو تو کوئی سمجھ آتی ہے، ہونا چاہیے بھی، لیکن یہاں کو جو ذمہ دار ہیں ان کو کیا پریشانی؟ پیڑاں ہور تے پھکیاں ہور۔ ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو۔ یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ یہ نعرے اور یہ لبیک، یہ صلاۃ و سلام، یہ چمکتے ہوئے چہرے اور یہ علماء مشائخ، تسی ایس درد نال کمپنی باغ جلسہ تسی نہیں ہون دتا۔ ایہہ تہاڈے پیو دا ہے؟ ایہہ تے پاکستان دا ہے، تے پاکستان تے بنیا لا الہ الا اللہ محمد رسول اللہ کے لیے۔ باز آ جاؤ، ایہہ نہ ہووے توبہ دے دروازے وی تہاڈے واسطے بند ہو جان۔ بے حیائی چھڈ دیو۔ تسی کتنا تک یہود و نصاریٰ دی ایجنٹی کرنی؟ ہن تاں تہاڈا وقت مکن والا۔ ہاں، اب فللہ المکر جمیعا، بل للہ الامر جمیعا۔ سب خفیہ تدبیروں کا مالک بھی وہی ہے اور اس کا امر بھی اسی کا چلنا ہے۔ واللہ غالب علی امرہ۔ تسی کی سمجھدے ہو؟ تہاڈا ایتھے کجھ چلنا ہے؟ نہ، نہ، ایتھے تے بڑے بڑے فرعون مر گئے، بڑے بڑے شداد تے نمرود تے قارون مر گئے۔ تسی کی سمجھدے ہو؟ پاکستان دو دن تہاڈے ہتھ چ آیا، اوہ 400 سال فرعون نے کہیا سی میں رب ہاں، اک غوطہ نہیں سی برداشت کر سکیا۔ تہانوں تاں اجے 1.5 سال وی نہیں ہویا۔ ہاں، 400 سال کہندا سی انا ربکم الاعلی، صرف حتی اذا ادرکہ الغرق قال آمنت انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین۔ اوہ تاں اک غوطہ نہیں سی برداشت کر سکیا 400 سال والا، تسی 1.5 سال والیاں کی برداشت کرنا؟ اوہدے قہر کولوں ڈرو۔ تسی کی سمجھدے ہو بھئی تہاڈے کول 4 دن دی ہے؟ ایہہ جناب، ایہہ جیہڑے کہندے نیں نا جی اسی وی بڑے عاشق رسول ہاں، ایہہ امام عالی مقام دے سامنے وی کھڑے ہو کے کہندے سن، اسی مندے ہاں تسی حسین ابن علی ہو، لیکن تنخواہ یزید دیندا۔ اوہ نسل مکی تے کوئی نہیں نا۔ ہاں جی، ہاں، جے بندہ تنخواہاں تے آ جائے تے فیر سامنے حسین ابن علی نوں وی نہیں پہچاندا بندہ۔ جے مسئلہ تنخواہ دا ہووے نا، تے شبیہ رسول سامنے کھڑے ہون امام حسین، تے نال فرمان، انا حسین ابن علی وابن فاطمۃ بنت رسول اللہ۔ فرمایا، جاندے ہو کمینیو، میں حسین بن علی ہاں، سیدہ دا پتر ہاں۔ انہاں کہیا، نہیں، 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 مسئلہ تنخواہ دا ہے خالی۔ باز آ جاؤ۔ ایہہ لبیک حضور دے نعرے دی وی تہانوں پریشانی۔ ٹرمپ نوں تاں اسی مندے ہاں بھئی پریشانی ہونی چاہیدی، مودی نوں وی ہونی چاہیدی، تہانوں کیہڑا درد ہے؟ ایہہ درد تہاڈا قیامت تک مک نہیں سکدا، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ ہتھ چک کے بھائی دوویں انج کر کے پورے ہتھ چاؤ سارے۔ کئیاں بندیاں نوں پریشانی ہوئی بھئی ہتھ چایا تے کہن گے بھئی چوہدری صاحب ہتھ چایا، علامہ صاحب ہتھ چایا، پیر صاحب ہتھ چایا۔ کمال ہے، جنہاں دے صدقے تہانوں عزتاں ملیاں، انہاں دے ناں تے ہتھ چانا وی اپنی پریشانی سمجھدے ہو۔ انج کر کے ہتھ چاؤ سارے۔ رہے گا یوں ہی ان کا۔ نال زبان چوں بولو تے نال ہتھ وی انج کر کے کہنا ہے۔ اور رہے گا یوں ہی ان کا، انہی کا چرچا رہے گا۔ ہاں، پڑے خاک ہو جائیں جل جانے۔ اور باہر اوہ دوویں کن کھڑے، اوہ دوویں جناب نکا تے وڈا ڈاکو باہر پھردے پئے نا علاج کران۔ حضور دی ختم نبوت تے ڈاکے مارے آ جناب، نہ ایتھے کوئی جگہ ہے، نہ باہر کوئی جگہ ہے۔ بندے بنو، گناہگار کے لیے معافی ہے، غدار کے لیے معافی نہیں ہے۔ ہاں، گناہگار کے لیے معافی ہے۔ جتنے بھی قیامت والے دن حضور ہی تشریف لائیں گے تو بات بنے گی۔ وانا اول الناس خروجا اذا بعثوا، وانا قائدهم اذا وفدوا، وانا خطیبهم اذا انصتوا، وانا شفیعهم اذا حبسوا، وانا مبشرهم اذا یئسوا۔ الکرامۃ والمفاتیح یومئذ بیدی، ولواء الحمد یومئذ بیدی۔ میرے آقا نے فرمایا، سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں گا۔ فرمایا، جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی، حضور نے فرمایا، قیادت اس دن میری ہوگی۔ وانا قائدهم اذا وفدوا۔ جیہڑے اج لبیک دے نعرے تے انہاں دے گگڑیاں پائیاں نا منہ وچ، یا ایہہ سانوں پتہ ہے جنہاں جنہاں ساڈے کارکناں دے منہ تے چنڈاں ماریاں، ہن لبیک ہے، اس تینوں چنڈ دا وی بدلہ لبھنا ہے۔ ہاں۔ تسی کی سمجھدے ہو؟ سانوں سارا کجھ پتہ ہے، لیکن اسی اک وقت دا انتظار کر رہے ہیں۔ او میرے رب دے جدوں خفیہ تدبیر چلنی نا، تے ابو جہل بدر وچ لمیاں پے جان۔ ہاں، باز آ جاؤ۔ تسی دین نال متھا لا لیا، ساڈے نال تاں تہاڈا متھا نہیں۔ اسی لبیک دا نعرہ لاندے ہاں جی۔ میں رستے چ وی میرے بارے کوئی ترانہ چلیا، میں بندے موٹر سائیکل والے دوڑائے، میں آکھیا، کتیاں دیاں گلاں نہیں ہوندیاں، حضور کی بات کرو۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، زور لاؤ۔ لبیک یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ توجہ، روٹی واسطے بندہ حضور دے نعرے لان والے دے منہ تے چنڈ مار دیوے بندہ۔ حفیظ جالندھری جنہیں پاکستان دا ترانہ لکھیا نا، اوہ کہندا، میں نے حق چھوڑا تھا اندیشۂ غربت سے فقیر۔ حفیظ، میں نے حق چھوڑا تھا اندیشۂ غربت سے حفیظ، آہ سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے۔ آہ اس امر سے نہ تھی مجھے کچھ آگاہی، رزق تو اس دہر میں کتوں کو بھی مل جاتا ہے۔ بندہ روٹی دی خاطر حضور نال بے وفائی کر جائے، حضور نال بے وفائی کر جائے، پھر روٹی دی خاطر بندہ کہوے، نہیں جی، میری روٹی کنے دینی؟ روٹی اوہنے دینی۔ آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود وہ بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہو۔ توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ کمال والی گل۔ کیوں جی؟ حضرت ربیع بنت معوذ فرماندیاں، میں چھوٹی جہی بچی سی، میرے ابا جی نے تھوڑی جہیاں کھجوراں دتیاں، کچیاں کھجوراں، یعنی اجے اوہ پکیاں نہیں سن، تے نال تراں دتیاں، بھئی جاؤ حضور نوں پیش کرو۔ کہندیاں جدوں میں حضور نوں پیش کیتا، سنو اوئے، اسی جنہاں دا کم کردے ہاں، پیسے کون دیتا ہے ہمیں؟ حضرت ربیع بنت معوذ فرماندیاں، میں جدوں رسول اللہ نوں تراں تے نال کھجوراں دتیاں نا، تے نبی علیہ السلام نے اک بک بھر کے مینوں سونے دا دتا، پھر دوسرا بک بھر کے زیورات دا دتا۔ صرف تراں تے کھجوراں پیش کیتیاں۔ توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ اسی تے یارا ختم نبوت دے پہرے دار ہاں، اسی تے ناموس رسالت، سانوں مالک کتنا کچھ دیندے ہونے۔ سارے پاکستان دیاں ایجنسیاں لبیک پچھے لاؤ، بھائی ان کو پیسے کون دیتا ہے؟ میں آکھیا تینوں پتہ ہی نہیں لگ سکنا قیامت تک ہمیں پیسے کون دیتا ہے۔ کیوں جی؟ ہاں۔ اتنا سونا دتا حضور نے صرف اتنیاں کھجوراں تے تراں دین تے۔ تے جنہاں ختم نبوت دے پہرے دتے، 12,000 شیل کھادے، جیلاں جھلیاں، توں سوچ سکدا کہ اوہ کتنا کرم فرماندے ہونے۔ کمینیو، جے نہیں تہاڈے کول تے پھر ساڈے گاٹے کیوں لگدے ہو؟ ادھروں منگو ذرہ عشق نبی از حق طلب۔ جے نہیں تے پھر پیسے دی خاطر دین نال غداری نہ کرو، اس دربار چوں منگو۔ ہاں، اوہ اتنا دیندے نیں، اتنا دیندے نیں، اتنا دیندے نیں، اتنا دیندے نیں، اتنا دیندے نیں کہ بندہ سوچ بھی نہیں سکدا جناب۔ لیکن بندہ اندروں کمینہ ہووے تو اوہنوں کی پتہ ہے دربار رسالت سے کیا کچھ ملتا ہے۔ اور توں آیا نہ در تے کیوں بد نصیبا؟ جدوں حضور دا بندہ در چھوڑے تو پھر خود گڈیاں وی چلانیاں پیندیاں، جیہڑے باہروں حکمران آون، پھر انہاں دیاں خوشامداں وی، پھر یہود و نصاریٰ دیاں خوشامداں وی۔ پیسے پھر نہیں پورے ہوندے، پھر پٹرول وی مہنگا کرنا پیندا ہے، پھر ٹماٹر وی 400 روپے کلو ویچنا پیندا ہے، پھر وی اتے لعنت ہی برسدی۔ ہاں، اک ہی دربار ہے جتھے عزت ملدی۔ چھوڑ کے پھر کے گلی گلی تباہ اور ٹھوکریں سب کی کھائے کیوں؟ عقل جو دل کو دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ لبیک، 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 یا رسول اللہ، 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 لبیک، یا رسول اللہ، زور نال۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ توجہ۔ نبی علیہ الصلوٰۃ والسلام خود دعاواں دیندے نیں۔ ایہہ جیہڑے جذبات ہن نا، غزوہ خیبر دی طرف جاندے ہاں، حضرت عامر بن اکوع نوں لوگاں نے کہیا کہ یار کوئی نعت تے سناؤ۔ سنو ذرا انہاں نعت کی پڑھی۔ حضور اپنی سواری اتے جلوہ گر سن، حضور آرام فرما رہے سن۔ تساں بسترے چ بہہ کے تے گرم بسترے چ بہہ کے وی دین دا کم نہ کردے۔ شاہ جی، میں ایہہ حدیث پڑھ کے رو پیندا کہ رسول اللہ سواری اتے سو گئے اور حضور دین دی خاطر سفر فرما رہے۔ تے اسی اج بسترے چ بہہ کے ہزاراں کھانے کھا کے، حضور دو تے پیٹ تے پتھر بنھ کے وی حضور تلوار لے کے کھڑے ہو جان۔ تے توں ہزاراں کھانے کھا کے اج دین دے بارے بک بک کرنا، بجائے اس دے کہ توں دین دا کم کریں۔ تینوں کس نے حق دتا ہے توں دین دے بارے؟ حضور، جیہڑا لبیک دے بارے گل کرنا، اس کمینے کول پچھو، توں 12,000 شیل کھادے نیں کمینیا، توں گل کرنا لبیک دے بارے۔ توں جیلاں جھلیاں، توں پرچے جھلے، توں دہشت گردی دے پرچے جھلے، بغاوت دے پرچے جھلے، توں 4737 سال دی سزا سنی، بک بک کرنا۔ منہ بند کر، اپنا منہ ادھر لے جا۔ میرے نال او بندہ گل کرے جے تے اتنی قربانی دتی ہووے پہلے۔ میں تے حیران ہاں، لبیک والے جے معذرت خواہانہ رویہ اختیار کرنا۔ جیہڑا کمینہ گل کرنا، اوہنوں کہہ، توں مسلمان نہ ہے؟ توں کی کیتا ہے حضور دی عزت واسطے؟ بک بک کرنا۔ تسی مڑ کے لبیک والے، او جی فلانا ایہہ کہہ رہے سی، او فلانے دی جرأت کیویں ہوئی تہاڈے نال گل کرن دی؟ گل او کرے جنہیں پہرا دتا ہووے حضور دی عزت اتے۔ ہاں جی، اج وی ساڈے او 87 بندے مینوں پیغام بھجواندے نیں، مولانا نوں کہہ دینا جے 4000 ہور وی سنا دین تے اساں حضور واسطے حاضر ہاں۔ ہاں جی، ایہہ کیہڑی بات ہے؟ خبردار کوئی۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ توجہ۔ لبیک والے نے تو قیامت تک سرخرو رہنا، ساڈیاں نسلاں وی رہنا۔ ناز کرن گے جس ویلے بڑے بڑے لوگ لمے پے گئے، جیویں بڑے بڑیاں گدیاں لمیاں پے گئیاں، بڑے بڑے شیخ الحدیث تے شیخ التفسیر لمے پے گئے، اپنے آپ نوں بڑے بڑے قائد کہن والے لمے پے گئے۔ اسلام تے پھر غیرت والا دین ہے نا۔ جدوں لوکاں سمجھیا کہ ساڈے قد بت تے اسی چلن والے تے بڑے بڑے جناب قد آور تے ساڈے کول 10 لکھ مرید تے 50 لکھ مرید، جدوں اندر وڑ گئے، اسلام تے پھر غیرت والا، او پیراں چ تے پیندا نہیں۔ بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس اور ابو لہب از مکہ، ایں چہ بوالعجبی است۔ ہاں، او پھر پیراں چ نہیں پیندا۔ یا رسول اللہ، توجہ۔ او پیراں چ تے پیندا نہیں اسلام۔ اسلام دی تے غیرت دا مظاہرہ ہے کہ اک بندہ ویل چیئر تے بیٹھے ہووے، اسلام تاں اوہدے کولوں کم لے لیندا۔ ہن روندے نیں، ہن حسد دا شکار ہوندے نیں، جتھے بہندے نیں، لبیک دے خلاف گل کردے نیں۔ میں کہو ٹائم اک لمحے دا ہوندا، بندہ انج ہونا ہوندا یا انج ہونا ہوندا۔ کوئی گھنٹیاں دے فیصلے نہیں ہوندے۔ او اک لمحے دا فیصلہ سی کہ ختم نبوت اتے پہرا کنے دینا ہے۔ آ جاندے، اوتھے بہہ جاندے، جیویں اسی جناب خیمے چ بہہ گئے سی۔ اوتھے حاضریاں تے ایسن نہیں، مولوی خادم دا کوئی پتر دا ولیمہ تے آیا نہیں کہ اوتھے حاضری لوا کے جا رہا ہے۔ اسی جی زمین تے ستے، تسی وی سو جاندے۔ او ٹائم تے گیا گزر، ہن رون دا کوئی فائدہ نہیں۔ ہن تسی رونا ہے، تہاڈیاں نسلاں وی رونا ہے۔ اس واسطے تساں کہے رسول اللہ نال بے وفائی کیتی۔ کھادا ساری زندگی حضور دے ناں دا، عزتاں حضور دے ناں دیاں، مرید حضور دے ناں تے بنائے۔ جدوں اوکھا ویلا آیا تے لمے پے گئے ہو۔ بالکل ساڈے ہتھ انج نیں، جنوں بہت تکلیف ہے، اسی حاضر ہاں ہر ویلے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک۔ او لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ جی، توجہ۔ کسے مسئلے تے تسی چوں نہیں کیتی۔ قلعے دے وچ سکھ دا مجسمہ لا کے قیمتی سکہ استعمال کیتا۔ مینوں منڈے نے دسیا، وکھایا اوہ فوٹو، بڑا قیمتی سکہ لایا انہاں، رنجیت سنگھ دا مجسمہ بنایا، اوہدے نال تلوار لٹکائی اور اوہدے تھلے لکھیا اے شیر پنجاب اے۔ نہیں بھائی، لعنت والی گل نہیں، لعنت تے انہاں تے نا جیہڑا ساری زندگی داتا صاحب دے کھادا تے داتا صاحب دے حق چ نہیں بولدے۔ جے کاہنا رنجیت سنگھ شیر پنجاب اے، فیر داتا علی ہجویری کون؟ ایتھے پورے برصغیر وچ کوئی مسلماناں دا شیر آیا ہی کوئی نہیں۔ اوہدے نال تلوار لٹکا دتی۔ اوہ قلعہ جیہڑا، اوہ مغلیاں دا قلعہ اے۔ سامنے مسجد عالمگیری، نال جناب لیٹیا اقبال۔ او چلو، تسی داڑھی تے پگڑی نال تے تہانوں ضد ہے، او اقبال نال تے کوئی نہیں نا۔ اقبال دا مجسمہ قلعے چ لاؤ، اوتھے لاؤ تے چلو، تسی اوہنوں شیر پنجاب نہیں مندے تے نہ منو، ایہہ تاں مندے ہو نا کہ مصور پاکستان ہے۔ اتنا حق تاں اوہدا بندا ہے اقبال دا۔ تے اقبال دا مجسمہ ہی اوتھے لا دیو تے اقبال دے جناب ہتھ چ اوہ قلم پکڑا دیو تے نال شاہین کھڑا کر دیو، جیویں اقبال بھائی جی سوچ رہیا پاکستان دا۔ بقول تہاڈے ہن تاں تسی اوہ تصویر لانی وی چھڈ دتی اقبال دی۔ بھائی اقبال توں سوچیا کنج سی پاکستان دا؟ تسی تاں اقبال نال وی دشمنی کما لئی اے۔ اقبال دے اوتھے لا دیو، قائد اعظم دا اوتھے مجسمہ لا دیو، اوہدے تھلے لکھ دیو بانی پاکستان۔ جے اوہنوں شیر ہند نہیں کہندے تے کم از کم بانی پاکستان ہی لکھ دیو۔ او سکھ دا مجسمہ لان دا کے مطلب ہے؟ سانوں وی دسو۔ ظاہر بات ہے، جیہڑے سکھ دا مجسمہ لاندے نے علامہ عطا محمد، انہاں تینوں ایتھے جلسہ کرن نہ دینا سی۔ ہاں، جیہڑے سکھ دا مجسمہ لاندے نے تے کرتارپور تے 14 ارب روپے لاندے نے تے اوتھے بیٹھا رہیا او گرو نانک 18 سال کرتارپور، تے داتا صاحب نوں بھاٹی چوک وچ بیٹھیاں 1000 سال ہو گیا۔ کیوں جی؟ 18 سال سکھ بیٹھے تے 105 یا 4، میں ہن صحیح اخبار دا مینوں عدد یاد نہیں، 104 ہے یا 5 دا عدد ہے، 105 ایکڑ زمین مسلماناں دے پنڈ دے پنڈ تسی اٹھا دتے۔ گرو نانک جتھے جناب بیٹھا رہیا 18 سال، اور جتھے داتا علی ہجویری 1000 سال ہویا، بابے دا حق ہی کوئی نہیں۔ تسی ایتھے ٹوٹیاں، اوتھے جناب بندہ داخل ہوندا جاندا تے جناب یہاں 5 روپے، 10 روپے جوڑا، 10 روپے۔ تسی جتیاں دے ذکر سناندے ہو۔ داتا صاحب بندہ داخل ہوندا تے جناب سپیکر تے چل رہیا ہوندا، 10 روپے جتیاں، 10 روپے جتیاں۔ ڈب کے نہیں مردے؟ ڈب کے نہیں مردے؟ سنی وی سارے، انہاں کدی چوں وی نہیں کیتی۔ میں تاں اودوں وی کہیا سی، میں آکھیا میرے نال کھڑے ہووو، اتوں بس اسی نہیں لنگھان دینی، تھلوں کڈھو بس۔ او نہیں جی، ہم تو امن والے ہیں۔ میں کہا لو امن والے، اور سکھاں نوں 105 ایکڑ زمین ملی، 14 ارب روپے لایا، داتا صاحب دا اوقاف کھا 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 کے پھٹ گئے سارے افسر تے وزیر، کتھے تک داتا صاحب دا مال جاندا۔ تے بابے دا اتنا وی حق نہیں سی کہ او زیر زمین تسی کڈھدے او بس جیہڑی جتیاں پا کے اتوں ٹاں ٹاں ٹاں۔ اے جناب تسی سلطان الہند تے جناب، اے جناب شہنشاہ ہند دا احترام کیتا تسی۔ اے تہاڈا سارا قصور ہے، اے انہاں دا قصور نہیں۔ تسی جدوں کوئی اوکھا ویلا آندا، نہیں، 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 ہم تو امن والے ہیں۔ لو نا امن دے سبق ہن۔ ہن لو سکھاں دے جناب مجسمے بن گئے، داتا صاحب تے شہاب الدین غوری ہوری کدھر گئے، سلطان الہند کدھر گئے، اور قطب الدین ایبک کدھر گیا، اور ظہیر الدین بابر ہوری کدھر گئے؟ انہاں دے نام و نشان تسی مٹا دتے۔ کدھر گئے التمش ہوری؟ کدھر گئے شیر شاہ سوری ہوری؟ کدھر گئے خواجہ نظام الدین اولیاء ہوری؟ کدھر گئے مجدد الف ثانی دے تذکرے؟ تے کدھر گئے امام احمد رضا بریلوی؟ تے کدھر گئے پیر مہر علی شاہ؟ تسی مڑ کے سانوں گالاں کڈھدے ہو، جتھے بہہ جاندے ہو، لبیک والے ایسے ہیں۔ انج ہونا ہے تہاڈے نال جو کچھ ہو رہیا۔ شاہی مسجد تے شاہ جی وزیر خان مسجد فلماں تے ڈرامے بن رہے ہیں، اتھے کڑیاں اپنا لباس بدلنیاں نا اداکاراں۔ تسی اللہ دے گھراں نال انج پے گئے ہو تے مڑ کے تسی ساڈے بارے گلاں کردے ہو، لبیک والے کی کرنا ہے؟ اے شکر کرو، اے نعت خوان تے ویسے ہی فارغ ہن نا۔ اے انہاں دے تے جدوں عزت اچھالن دی واری آئی، اے نعت خواناں دے بارے او فلم چل جاندی نا، قیامت تک نعت خواناں منہ نہیں سی چکنا۔ نعت خواناں دے بارے جو کچھ انہاں بکواس کیتا سی زندگی تماشے وچ، مڑ کے لبیک ہی کھڑا ہویا۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ جیہڑا وی نعت خوان پاوے نا، بڑے سج دھج کے تے کپڑے جناب اداکاراں والے پائے ہون، اس نعت خوان کوں اک واری ضرور پچھنا اے، اوئے حضرت جی، او فیض آباد کتھے سی؟ اوتھے تے اسی تہاڈی نعت نہیں سنی۔ کیوں جی؟ فیض آباد کتھے سی جناب؟ اوتھے اک ای دن اسی بیٹھے رہے ہاں، اک دو دن ہوندے تاں تسی کہہ سکدے ہو میں بیرون ملک سی، میرے نعت خوانی دے پروگرام بک سن۔ او قبلہ، اک ای دن اسی اوتھے بیٹھے رہے ہاں، اسی تاں تہاڈی اوتھے نعت نہیں سنی۔ 2-2 لکھ روپے لے کے حضور دی امت کولوں نعتاں پڑھدے ہو تے تہاڈے خلاف جناب فلماں بنن تے مڑ کے پہرا وی لبیک والے دین۔ اسلام دے خلاف، مسیتاں دے خلاف، علماء دے خلاف، قرآن دے خلاف فلماں تسی، اللہ رسول ہی رہ گئے تہاڈے واسطے؟ قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون۔ کیا اللہ رسول اور قرآن کی آیات ہی رہ گئی تمہارے لیے مذاق کرنے کے لیے؟ اپنیاں فلماں بناؤ، 72 سال وچ تسی کیہڑے ڈرامے کیتے قوم نال؟ تسی اپنیاں فلماں بناؤ، تساں کی کجھ اسلام نال کیتا؟ تسی دسو اپنا، زرداری کے کیتا، زرداری دی زنانی کے کیتا؟ پچھے جناب ضیاء الحق کیہڑے ڈرامے کردا رہیا؟ شرعی عدالت بنا کے اوہنوں انگریز دے تابع کر۔ اے اس توں وڈا شریعت نال کیہڑا مذاق ہونا؟ شرعی عدالت فیصلہ کرے سود دے خلاف تے سپریم کورٹ اوہدا سٹے دے دیوے۔ سپریم کورٹ جیہڑا فیصلہ کرے، شرعی عدالت وچ نہیں لیایا جا سکدا۔ تسی اے شریعت عدالت بنائی۔ ساڈے کئی کئی اوتھے جناب مولوی جسٹس بن کے بیٹھے رہے۔ او اے کیہڑی شریعت عدالت سی؟ ایہدے توں وڈا شریعت نال کیہڑا مذاق سی کہ تسی رسول اللہ دے دین نوں انگریزاں دے قانون دے تابع کر چھڈیا؟ گل انج اے، ساڈے نال کھڑے ہووو تے دلوں کھڑے ہووو۔ آ خالی ایتھے جلسہ سن کے انج نہیں ہونا، جا کے لبیک دا کم کرو۔ لڑنا کسے نال نہیں۔ اوہنوں کہو تینوں اپنی بے شرمی مبارک، تینوں حضور دی ختم نبوت دے غداراں دی یاری مبارک، تینوں ناموس رسالت دے غداراں دی دوستی مبارک، سانوں محمد عربی دی غلامی مبارک۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک، لبیک۔ نماز، بالکل تسلی نال بیٹھو، اسی وی نماز پڑھنے ہونے ہاں۔ مطلب اک مت سمجھے اسی بے نمازی ہاں۔ نماز پڑھنے ضرور ہاں، مان کوئی نہیں۔ صحابی نے پچھیا نا، حضور قیامت کدوں آنی؟ حضور نے فرمایا، ما أعددت لها؟ فرمایا، تیاری کی کیتی؟ عرض کیتی، ما أعددت لها كبير صلاة ولا صوم إلا أني أحب الله ورسوله۔ کیوں جی؟ ساڈے تے مطلب مت کوئی سمجھے جناب، سانوں کوئی گھڑی وکھائے، نماز پڑھنے ہونے اسی۔ تہانوں بالکل مکروہ وقت توں پہلے میں ٹائم چھڈ دیاں گا، لیکن گل توجہ نال سنو۔ گل توجہ نال انج سنو بھئی، جاندیاں لبیک دا کم کرنا ہے۔ ہن بلدیاتی الیکشن آ رہیا تے جناب دھوں کڈھ دینا ہے۔ ہاں، ہاں، ووٹ حضور کے دین کے لیے ہے، ووٹ حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے ہے، ووٹ ناموس رسالت کی پہرے داری کے لیے ہے۔ انج کن بند کر دینے، جیہڑا وی گل کرے، اوہنے کہا، یار میں تیرے نال بولیا؟ میں کدی تیرے گل کیتی؟ جا توں اپنا انہاں نال گل کر، مینوں تے ادھر رہن دے نا۔ مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم، مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم، کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر۔ اے گل وی تہاڈے کولوں نہیں ہوندی، ہر بندہ تہاڈے تے اعتراض کرنا۔ ساڈے پالے کہندے نے اٹک، یارا چھج تاں بولے شاہ جی، کہندے نے چھج تاں بولے، بھلا پرون کیوں بولے؟ او چھج تاں بولے جیہدے نال دانے اڈاندے نے، جنوں سوراخ نہیں ہوندے۔ کہندے نے او چھج تاں بولے، بھلا پرون کیوں بولے جنوں آپوں 500 سوراخ ہوئے کھڑے۔ او کوئی ساڈے نال او بندہ گل کرے جنے کوئی کم کیتا، ہاں، اسی اوہدے کول فیر چپ کر رہواں گے، سر سٹ دیاں گے، ہاں جی ہاں جناب، آپ نے تے کمال کیتی گل۔ گل تسی ٹکے دی وی کدی نہیں کیتی اسلام دے بارے۔ جدوں اسلام دی گل آوے، ہن جناب سر عام سزا دی گل آئی، ہن انہاں نوں اسلام یاد آیا۔ اور وزیر قانون کہندا ہے، یہ اسلام جو ہے، یہ سزائیں جو ہے، یہ جو ہے نا سر عام سزا دینا، یہ غیر شرعی ہے۔ میں کہا، ہن شریعت یاد آئی؟ نہ نہ، رسول اللہ نے 770 بندے سامنے کھڑ کے بنو قریظہ دے قتل کروائے سن، سامنے کھڑ۔ بعض جرائم ایسے ہوندے نیں کہ اوہ سامنے کر انہاں دی سزا دتی جاندی اے اسلام وچ۔ نہیں تے سانوں اک واری ٹی وی تے بٹھاؤ، تہانوں دسیے کہ سامنے کدوں کدوں سزاواں دینیاں۔ کمینیو، جدوں اپنی واری آندی تے تہانوں شریعت، تسی تک اسلام دا کدی بھل کے وی ناں نہیں لیا، اور جدوں اپنے تے گل آندی تے فیر کہندے جی یہ غیر شرعی سزا ہے۔ کیوں جی علماء بیٹھے ہو، مولانا قبیلہ عرینہ والیاں نوں حضور نے، اٹھ کے دسو کی بنیا؟ قبیلہ عرینہ والیاں نوں حضور نے سامنے نہیں اپنے سزا دوائی؟ حضور نے فرمایا انہاں دے پیر ہتھ کٹ دیو۔ فیر حضور نے فرمایا انہاں دی اکھاں وچ لوہا پھیرو گرم کر کے، کیونکہ انہاں صحابہ نال انجے کیتا سی۔ ہاں جی، جیہڑے صحابہ اٹھ چراندے سن نا، انہاں نوں انہاں قتل کر کے، انہاں دے اکھاں وچ لوہے پھیر کے تے انہاں نوں جناب مثلہ کر کے تے دھپ تے سٹ گئے سن۔ جدوں رسول اللہ نوں پتہ چلیا، او میرے غلاماں نال، حضور نے فرمایا انہاں نوں پکڑ کے لیاؤ، قبیلہ عرینہ والیاں نوں۔ جدوں آئے تے حضور نے فرمایا جو کچھ انہاں کیتا انہاں نال انجے کرو۔ لیکن ایہہ مولویاں گلاں سنائیاں ہوندیاں تاں تاں نا، مولویاں تاں او جناب حدیث جیہڑی ہے ہی کوئی نہیں۔ ہاں جی، او مائی کوڑا، یا مولویاں ایہہ نعتاں پڑھیندے رہے، نعت خوان، کہ گالیاں سن کر دعائیں دی۔ مولانا دسو جی، رسول اللہ نوں کسے دی جرأت ہے کوئی گل کروے کہ کائنات وچ حیا وی نہیں آندی انہاں نوں گل کردیاں، حضور گالیاں سن کر دعائیں دی۔ دسو مولانا کیہڑی حدیث وچ ہے جی گالیاں سن کر دعائیں؟ کدھرے ہے؟ جے کوئی ہے نا ایتھے بیٹھا یہود و نصاریٰ the agent, تے میرا لاہور پتہ ہے، مین روڈ تے میری مسیت ہے، اوتھے ضرور مینوں اطلاع دینا۔ حضور کوئی گلاں کرن والیاں؟ رب العالمین اپنے محبوب دی آواز توں اچی آواز نہ کرن دے۔ فرمایا آواز اچی ہوئی تے اسلام چلا جائے گا۔ او کیہڑا موقع بنیا کہ حضور نوں لوکاں نعوذ باللہ، نعوذ باللہ، میری زبان جلے، میں ایہہ بیان کراں کہ حضور نوں کوئی گالیاں دی؟ نہ، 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 ایہہ کدی تصور وی نہیں کرنا۔ ایہہ کیہڑیاں تسی تقریراں سندے ہو تے نعت خواناں کولوں نعتاں سندے ہو؟ تہاڈے پیو دے بارے، میرے پیو دے بارے کوئی گل کرے، اسی گریبان نپ لئیے۔ تے صحابہ فیر ویکھدے رہندے سن، صحابہ فیر ویکھدے رہندے سن۔ ایہہ کیہڑا دین تسی بیان کردے ہو لوکاں دے سامنے؟ چند ٹکیاں دی خاطر تسی کیہو جیہاں نعتاں پڑھدے ہو کہ رسول اللہ نوں جناب گالیاں سن کر دعائیں دی؟ ایہہ تاں میں حضور حدیث پڑھنا نہیں، نہیں تاں میں انہاں نوں دساں کہ حضور نے بنو قریظہ نوں خود کی فرمایا۔ اور حدیث وچ گلاں موجود ہن، بہت ساریاں گلاں ہن جیہڑیاں علماء دی امانت ہن، اسی قبر وچ لے کے چلا جانا ہے۔ ایہہ مجمع وی برداشت نہ کر سکے، میں اوہ حدیث دے ترجمے کراں تے۔ گلاں کرنے ہو رسول اللہ دے بارے، تسی فیر چپ کر جاندے ہو، نہیں جی اسلام امن سے پھیلا۔ اوئے امن سے بھی پھیلا، محمد عربی کی تلوار سے بھی پھیلا۔ لبیک، لبیک، لبیک۔ کیوں جی، مشکوٰۃ شریف دے دوسرے صفحے تے حدیث ہے، امرت ان اقاتل حتیٰ یشہدوا ان لا الہ الا اللہ وان محمدا رسول اللہ ویقیموا الصلاۃ ویؤتوا الزکاۃ، اور فاذا فعلوا ذلک عصموا منی دماءہم واموالہم الا بحق الاسلام۔ ایہہ حضور دا اپنا فرمان ہے، مجھے حکم دیا گیا کیا؟ میں لوگوں کے ساتھ لڑتا رہوں، لوگوں کے ساتھ لڑتا رہوں۔ اقاتل، اجاہد وی لفظ نہیں ہے، مطلب کہ جس توں مراد محنت ہے۔ حضور نے فرمایا، مجھے اللہ نے حکم دیا کہ میں لڑتا رہوں یہاں تک کہ لوگ کلمہ پڑھ جائیں۔ ایہہ تاں حضور دا اپنا فرمان ہے۔ ایہہ حدیثاں کیوں نہیں بیان کیتیاں انہاں مولویاں؟ ایہہ کیوں اپنے عرساں تے جناب امن دیاں گلاں کرنے؟ عرس مناندے اور اپنے بزرگاں دے، انہاں بزرگاں تے حضور دی اتباع وچ سب کچھ قربان کر دتا۔ اج یہود و نصاریٰ تلوار تے ایٹم بم لے کے تہاڈے مگر چڑھے ہوئے نیں تے تسی امن دیاں گلاں کردے ہو۔ تسی اس تلوار دیاں گلاں کرو جیہڑی تلوار رسول اللہ نے ابو دجانہ نوں دتی، اس تلوار دیاں گلاں کرو جیہڑی رسول اللہ نے حضرت ابو محجن ثقفی نوں نپائی تے پہلے اوہ کھجور دی جناب شاخ سی، حضور نے پکڑائی تے اوہ تلوار بن گئی۔ اس تلوار دیاں گلاں کرو، اس تلوار دیاں گلاں کرو جیہڑی مولا علی نے رسول اللہ نوں پیش کیتی، اس تلوار دیاں گلاں کرو جیہڑی تلوار امام حسین کربلا وچ لے گئے۔ امن لے کے گئے امام عالی مقام۔ آپ نے فرمایا، یزید میں آ گیا ہوں، گل کر کی کرنی ہے؟ امن امن کی باتیں کر کے اسلام کو تم نے جناب وہ کیا کام کیا؟ اج امن تے آؤ نا، مودی نوں جا کے چار پنج جناب چلے جاؤ، امن والے سارے صوفی سارے اوتھے امن والے چلے جاؤ تے مودی نوں جا کے تسبیح پکڑاؤ تے نال کہو جناب اسلام توں امن کر۔ او تہاڈیاں دھیاں چاندے پین، او تہاڈے جناب قیامت گزار دتی انہاں نے جناب، اوتھے دن رات انہاں نے قیامت اوتھے ڈھا دتی، بچیاں نال ریپ ہو رہا ہے، تسی امن دے درس دیندے ہو؟ بالکل انج کر کے اسلام پھیلیا، انج کر کے، انج کر کے اسلام نہیں پھیلیا۔ ہاں، جیہڑا انج والا، اوہنوں اپنا جیہڑا نا، اپنی بے شرمی اور اپنی جناب بزدلی مبارک۔ میں تے انج پڑھیا، ابو دجانہ میدان احد وچ انج چلے، أنا الذي عاهدني خليلي ونحن بالسفح لدى النخيل، أن لا أقوم الدهر في الكيول، أضرب بسيف الله والرسول۔ الجہاد، الجہاد۔ توجہ بھائی، توجہ بھائی۔ شالا بزدلاں کدی نیند نہ آوے۔ جیہڑا میں نعرہ لا رہیا، کوئی کہوے مولانا صاحب ہنے بم مروان لگے نیں کدے۔ آیا ہوئے کوئی میزائل آیا، جہاد دا نعرہ لا رہے۔ او کجھ نہیں ہوندا۔ اے مولانا کی، مولانا دے دو بھائی شہید ہو گئے، حادثے وچ شہید ہو گئے۔ میں ہمیشہ ایہہ گل کرنا ہونا کہ بندہ دنیا توں انج وی چلا جاندا ہے، انج وی چلا جاندا ہے، لیکن ممتاز قادری جیہڑا پھانسی تے جھول کے گیا، کم از کم سانوں زندہ تے کر۔ شالا بزدلاں، اچا کہو، شالا بزدلاں، او شالا بزدلاں کدی نیند نہ آوے۔ اس واسطے ہن نعرہ ساریاں لانا ہے۔ جیہڑا بزدل ہے، او ویسے ہی چلا جائے، او تاں اوہنوں میری تقریر فائدہ وی کوئی نہیں دینا۔ ہاں، بالکل، اوہنوں الٹی فائدہ دے گی۔ بالکل۔ ہاں، بزدلاں شالا نیند نہ آوے تے نعرہ اچا لانا ہے۔ او الجہاد، الجہاد۔ او لبیک، لبیک، انج کر کے لانا ہے۔ تسی کدوں دے اپنے گلے کیہدے واسطے بچا کے رکھے ہوئے؟ کیہدے واسطے؟ زور لاؤ۔ الجہاد، الجہاد۔ اے ہن چس آئی اے، اے ہن چس آئی۔ آ بھائی، ایہہ لبیک والے خالی نعرہ ہی نہیں لاندے، بلکہ موقع آیا۔ کیوں جی؟ اقبال، توجہ، اقبال کہندا، اسی دریا سے اٹھتی ہے وہ موجِ تند و جولاں بھی۔ اے جیہڑا لبیک والا نعرہ، اسی دریا سے اٹھتی ہے وہ موجِ تند و جولاں بھی، نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا۔ اقبال کہندا اسلام ہی ہے، ایہدے وچوں ایہہ نعرہ اٹھدا ہے۔ جتھے بڑے مگر مچھ بیٹھے ہون نا، اسلام انہاں دے ڈیرے انج انج کر کے ہلا دیندا، انج کر کے۔ ہلن کہ نہیں لبیک دے نعرے نال؟ اپنے ایمان دا دسو۔ او مگر مچھاں دے ڈیرے ہلن کہ نہیں ہلے؟ ایہہ ہلن دی دلیل ہے بھئی کوپڑی باغ وچ لبیک دا نعرہ نہیں لگ سکدا، اوتھے جھوٹ بولیا جا سکدا۔ او جیہڑا وی ہے ستلج ہووے، او سٹیڈیم ہی ہے نا۔ اس تے جناب لبیک دا نعرہ نہیں لگ سکدا، اوتھے جھوٹ بولے جا سکدے نیں۔ وزیر سارے بلاؤ تے کہن گے جناب پاکستان میں دودھ کی نہریں جاری ہونے لگی۔ ہاں، اوتھے جناب، اوتھے مجرے کرانا اس سٹیڈیم وچ ٹھیک ہے، لیکن لبیک دا نعرہ بچیو، اے جیہڑا اسلام ہے نا، اے نہنگوں کے نشیمن نے تہ و بالا کر چھڈے۔ لبیک دے نعرے نال ہوئے نہیں؟ تسی اپنے ایمان نال دسو۔ اے چمکدے ہوئے چہرے جیہڑے بیٹھے نے علماء، تسی بیٹھے ہو جیہڑے، اے پریشانی نہیں؟ آپ کیا کر رہے ہیں؟ آپ لبیک کے ساتھ ہیں؟ میں نے کہا، نہیں، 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 میں آپ کے ساتھ ہوں، لبیک کو کیا کرنا؟ ساڈے او پنڈی گھیب، کی نام ہے جی، جنہاں شمولیت کیتی نون لیگ دا؟ ہیں؟ او طارق صاحب ساڈے پنڈی گھیب نون لیگ دے ایسن بڑے وڈے۔ او جدوں لبیک چ شامل ہون لگے تے نون لیگ تے ساری لیگ تے تحریک انصاف تے سارے سیاسیاں نے کہیا، توں بھاویں نون لیگ چھڈ دے لیکن لبیک وچ داخل نہ۔ انہیں کہیا، او ایڈا درد ہے، سارے اکٹھے ہو گئے۔ انہاں کہیا، بھئی، اوہدے وچ داخل نہیں ہونا۔ انہیں کہیا، کیوں؟ بس، او راتی مینوں ملن آئے ہوئے سن۔ کہندے نے، میرے تے اتنا دباؤ آخری وقت آ گیا کہ بھئی، انہاں کہیا، جو مرضی کر لے، او لبیک وچ نہ جاویں اوئے۔ بس ایہی گل ہے، نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا۔ ہاں جی۔ بس ایڈا درد ہے بھائی، ساڈے کوئی بندہ داخل ہون لگا، کہندے انہاں نوں، نہیں، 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 اے تے ہونا ہے، اے تے ہونا ہے۔ حضور دا دین آنا ہے، حضور دا دین آنا ہے، رہے گا یوں ہی ان کا، انہیں جانا۔ انج نہیں بھائی شیرو، ہتھ چک کے۔ ساڈا منشور کوئی پچھے تے فیر انج کر کے اوہنوں نچ کے دس دتا، انہیں جانا۔ سارے کھڑے ہو جاؤ، بس میں گل مکان لگا۔ ہتھ وی چکو گے نا، فیر ہور بلندی ہو جائے گی۔ ہتھ چکو ذرا۔ او بھائی ٹھہر جاؤ۔ انہیں جانا، او انہیں جانا، او انہیں جانا، او انہیں جانا، او انہیں جانا، انہیں جانا۔ تاجدار ختم نبوت۔ او زندہ باد ول کر کے نعرہ لاؤ۔ تاجدار ختم نبوت۔